اللہ رب العالمین جل جلالہ نے قرآن مجید برہان رشید کے اندر فرمایا وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي خَالِقٌ بَشَرًا مِّن طِينٍ سبحان اللہ اللہ رب العالمین جل جلالہ نے فرشتیاں نوں نور دے نال بنایا آباد دے نال بنایا جنات نوں اگ دے نال بنایا جدوں انسان دی واری آوے اللہ رب العالمین نے فرمایا اون تے انسان چار چیزاں دے نال بنے اگ ہوا مٹی تے پانی پر اگ یعنی مٹی دا زیادہ ذکر کیتا گیا اللہ نے فرمایا بندیا تینوں میں مٹی دے نال بنایا ہے مٹی دے اندر ایجاد ہوندا ہے مٹی دے اندر ایجاد ہوندا ہے مٹی دے اندر سکوت سکونے قرارے مٹی دے اندر ایجاد ہے رب کائنات نے بندے نوں بھی مٹی دے نال بنایا کیونکہ مٹی تھلے ہوندی ہے تھلے پانی نہیں ہوے مٹی پھر بھی اودے تھلے ہوندی ہے خالق کائنات نے انسان نوں مٹی دے نال بنایا تاکہ اے عاجز رہے لوگوں انسان دی عاجزی پاک ذات نوں دی پسند آوی ساری مخلوق دا انسان رب نے سردار بنا دتا سبحان اللہ ایدی سادی ایدی عاجزی اچھا عاجزی کیتی ہے میرے آقا نے عاجزی کیتی بولا میرے آقا نے تے حضور اس مقام تے عاجزی پہنچ گئے جتے کوئی نبی رسول بھی نہیں پہنچیا اسی تے ہے ہی گن تے اوراں دی بات ہے نا پیروں انہاں دے خاک نہیں ایوب انصاری رضی اللہ تعالی عنہ تے جے عاجزی انکساری کر جان تے پھر سونے پاک رسول دا میزبان بن جاندا ہے تے جو براق عاجزی کر جائے جنت دے اندر تے پاک رسول دی سواری بن جاندا ہے جیڑا بھی بندہ عاجز ہو جائے تے رب او دے کول درجے بلند او دے درجے بلند ہو جاندے جیڑا عاجز ہو جائے جیڑے ہی عاجز ہو جائے اچھا ہن توجہ فرمانی رب ذوالجلال نے مٹی دے نال انسان بنا لیا اچھا جدوں مٹی دے نال بنایا تے کچھ اج جی مٹی تھوڑی جی گئی بچ آدم علیہ السلام نو خدا نے خلق تو بیدج اپنے ہاتھ نال بنایا تے مٹی تھوڑی جی بولو بچ گئی اس مٹی دا کی بنایا گیا سارے پھل میوہ جات سارے بڑے اللہ دیاں نعمتاں نے پر انہاں نعمتاں دے وچوں رب نو جیڑی نعمت پسند ہے پیاری ہے وہ کھجور ہے کیوں میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا کہ جدوں آدم علیہ السلام نو اللہ نے بنایا تے مٹی بچ گئی او دا خالق کائنات نے کھجور بنائی سبحان اللہ جی کھجور اللہ نے بنائی اس مٹی دی اچھا تو جو فرمایا انسان نو مٹی دے نال بنا لیا اس واسطے بنایا کہ اے عاجز رہے اے کی رہے بولے آج اے عاجز رہے مٹی دے نال بنایا ہن اے دا ذکر پھر اور قرآن دے اندر ہے مختلف مقامات تے اللہ نے اے دا ذکر کیتا ہے انسان دی بناوٹ بڑی عجیب ہے ہر انسان سن کے انہوں حیرت ہوگی میں انج بنے انج دا انسان بنے اچھا میں وہ ہوں پھر ایک ایت پڑھنا چاہنا ایک دو آپ احباب کی توجہ ہے سبحان اللہ بھائی وہ جڑے پیچھے بیٹھی ہو نا یا کوشش کرو اگے آ جاؤ یا باہر برآمدے چلے جاؤ گفتگو کرنی باہر برآمدے سے یا اگے آ جاؤ یہ شفقت ہے بیٹا تھوڑی آ جاؤ شاباش محسوس نہیں کرنا محفل دے آداب ہوندے نے جمعے دے آداب ہوندے نے مسجد دے آداب مد نظر رکھیا کرو اچھا خالق کی کائنات جل جلالہ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا من خلقناکم فیہا نعیدکم ومن نخرجکم تارۃ اخری اللہ نے فرمایا بندے آؤ تینوں میں مٹی دے نال بنایا ہے مٹی دے وچ ہی لٹاواں گا مٹی دے وچوں اٹھاواں گا خالق کی کائنات نے دس دیتا پتہ چلیا انسان دی اول بھی مٹی ہے انسان دی آخر بھی مٹی ہے اے
رنگ اللہ تعالیٰ نے قرآن دے پہلے پارے دے اندر پیش کیتا مضمون اے ایت مختلف اللہ فرماندا ہے کیف تکفرون باللہ وکنتم امواتا فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ منہا خلقناکم اسا تین تخلیق کر لیا کدے نال بولیا جی سارے مٹی دے نال اچھا مٹی دے نال اسا تینوں بنا لیا ہن اللہ فرماندا ہے کیف تکفرون باللہ رب دا تسی کیویں کر کے انکار کر سکدے ہو کیویں انہوں بھلا سکتے ہو کیف تکفرون باللہ کیویں رب تو غافل ہو سکتے ہو کیویں انکار ہے دا کنتم امواتا تو ہے ہی نہیں سہ تو پہلے بولو تیرا ذکر ہی نہیں سی حل اتا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا تیرا تو ذکر ہی کدھرے دے سی تو تے ہے ہی کوئی نہیں سہ اور تو تے مٹی سہ مٹی وچ ملی ہوئی تو تے مٹی سے تے مٹی دے وچ رل کے مٹی سے اللہ فرمایا کہ پھر ارادہ قدرت دا بنیا کہ کنتم امواتا فاحیاکم پھر اللہ دا ارادہ بنیا تے خالق کائنات نے تینوں مٹی وچوں بنا لیا ہن کوئی جو فرمانی تینوں مٹی وچوں بنا لیا ثم یمیتکم پھر تو دنیا تے رہنا 20 سال 30 سال 40 سال 50 سال 100 سال تو پھر کی ہونا ہے ثم یمیتکم پھر تو موت کا ذائقہ پہلے بھی موت پھر بھی موت کنیاں موتاں بچی ہو گئی بولو تو صحیح 2 موتاں ہو گئی نا تے ایک زندگی دا ذکر پہلے ہویا ہن دوجی زندگی دا ذکر سنو بندے نے موت دا ذائقہ چکھ لیا تے انسان قبر چ ٹر گیا اللہ فرماندا ہے پھر ثم یحییکم پھر اسی تین قبر وچ بھی بولو زندہ پھر زندہ قبر چ بھی کر لواں گے تائیں تے حساب ہونا ہے نا پھر قبر چ بھی اسی تانوں زندہ کر لینا کچھ فرمانی پھر قبر چ بھی ادا تانوں زندہ کر لینا ہے یہ ساڈا عقیدہ ہے او کہ جڑا قرآن دے مطابق ہے قبر وچ بندے نے بولو جا کے زندہ ہو جانا کہیں آدھے نو بندہ مار کے مٹی ہو گیا مٹی وچ بندہ ٹر گیا تو مٹی ہو گیا لیکن اصل بات یہ نہیں او مکے دی سرزمین مکہ دی سرزمین تے اوتے رحمت عالم نے تبلیغ ارشاد فرمایا کافرو سن لو کہ اے دنیا دے اندر اسی آیا تے دنیا دے اتوں اساں کدے جانا ہے تے جے جاں گے تے قبر دے وچ تے قبر وچوں زندہ ہونا ہے زندہ ہو کے تے پھر اللہ دی بارگاہ وچ جا کے اپنا اپنا بولو حساب اچھا اے جدو لفظ میرے آقا نے فرمایا نا تے کافر بول کے کہنے لگے بھائی انسان مٹی دے اندر گیا ہے مٹی چ مل کے مٹی ہو گیا ہے کیویں ہو سکتا ہے کہ انسان زندہ ہو کیویں ہو سکتا ہے انسان زندہ ہوئے یہ انہوں دی سوچ ہے یہ انہوں دا خیال ہے تے اللہ تعالیٰ جل شانہ نے ویکھیا نا خالق نے سنی اللہ فرمایا محبوب چپ رہو اسی عرشاں تے جواب سبحان اللہ پڑھو نا سورۃ یاسین اللہ رب العالمین نے ارشاد فرمایا کل یحیی الذی انشأ اول مرہ وهو بكل خلق علیم اللہ نے فرمایا کملی والیا جڑے کہندے نے کیویں ہو سکدا ہے انسان مٹی چ رل کے مٹی ہو جاندا ہے کیویں ہو سکدا ہے زندہ ہو جائے اللہ نے فرمایا سونیا تو کہہ دے اے مکے دے کافرو سن لو جڑا رب پہلی بار انسان بنا سکدا ہے او دوسری بار بھی بنا سکدا ہے ایویں سوچی پے وہ مٹی جا کے مٹی مل جائے نا نا یہ تے دی قدرت ہے نا یہ تے دی شان ہے نا یہ تے انہیں بنان دا طریقہ تے نمونہ دسیا نا قرآن دے اندر محبوب کھول کے بیان کرو انسان تیری تخلیق انج ہوئی ہے اپنی تخلیق ال توجہ کر اے تیری عاجزی ہے
میں کیویں پیدا ہویا، کیڑی مٹی دے نال بنیا، میں کیڑے پانی دے نال بنیا، اپنی اوقات نہ بھلے۔ یہ انسان دی بولو عاجزی ہے، یہ عاجزی انسان اپنے بنن نو یاد رکھے، اپنی اوقات یاد رکھے، اپنا پچھلا منظر یاد رکھے کہ میں انج بنیا، میری تخلیق انج ہوئی ہے۔ تو جو فرمانی کہ حضرت آدم علیہ السلام خالق کائنات نے بنایا تو رب کائنات نے ارشاد فرمایا کہ ثم الیہ ترجعون، دو موتاں تے دو زندگیاں دا خدا دی ذات نے اعلان کر کے دس دیتا، انسان تیریاں دو زندگیاں تے تیریاں دو موتاں نے میں اپنی مرضی دے نال بنایا۔ اللہ کی فرما رہے میں اپنی، ہن سارے بولیا جی میں اپنی، ہن وہ اپنی مرضی نال آپ بنا رہے ہیں۔ اچھا اپنی مرضی نال وہ صاحب بنایا مینوں تے تانوں، حالانکہ ڈکنے والے ڈکدے بھی رہ فرشتیاں ڈکیا بھی ہے وہ نہ بنائی کہ نہ میں بنانا ہے کہ میں بنانا ہے، انہاں ڈکیا بھی نہ بنائی میں نہ بھائی میں بنانا ہے۔ اچھا رب نے انہاں دی نہ منی، رب نے بنا لیا۔ اچھا توجہ، اے اچھا کاریگر تسی بازار دے اندر جاؤ نا کسی اچھے کاریگر دے کول، تے اچھے کاریگر دے کول جا کے آکھو جی اے چیز اے نمونہ، او جدو چیز سونی خوبصورت بنا کے تے تواڈے سامنے نقشہ تے ساڈے سامنے وہ چیز خالص بنا کے رکھے گا نا، ایڈے ایڈے بھی مائی دے لال کاریگر ہے نے، بندہ اس چیز ال ویکھدا ویکھدا ویکھدے رہ جاندا ہے۔ کیوں بھائی میں جھوٹ بول رہا کہ سچ آ رہا؟ انج دی چیز انسان نمونے بنا چڑھدا ہے، کیسی کیسی چیز۔ تے مینوں تسی سونے دسو جے بندہ خدا دا بندہ جے چیز بنائے تے او چیز ویکھ کے بندے نے ایڈی حیرت ہوندی ہے تے جیڑی چیز رب خلق تو بھی جاتا ہے آپ بنائے او کیڈی سونی، جیڑی او آپ بنائے۔ تائیوں تے میرے آقا علیہ السلام نے فرمایا کسے دے منہ تے تھپڑ نہ ماریا جے، کسے دے منہ تے تھپڑ نہ مار جے، شکل محمدی بنی جے، کسے نے تھپڑ نہیں مار۔ اچھا تو جو رب نے آپ بنایا تے اپنی مرضی نال بنایا، آپ بنایا تے اپنی مرضی نال بنا لیا تے سونا بنایا تے بنا کے نا، بنا کے ایک ہوندا ہے نیرا چیز بنا چھڑنی جانا جی اے چیز میں اے جڑی اے گریلے میں لا چھڑی، ایک تے اے بنا نہیں۔ اللہ نے انسان نے بنایا تے صرف یہ نہیں فرمایا کہ میں بنا چھڑیا، نہ اے گل نہیں۔ اللہ فرمایا کہ لقد خلقنا الانسان فی احسن تقویم، سورۃ 3 دی 4 قسماں اٹھا کے دسیا میں، فرمایا کہ مینوں زبور دی قسم، انجیل دی قسم، تورات دی قسم تے قرآن دی قسم ہے میں انسان نوں بڑا سونا بنایا۔ یار دیکھو تے صحیح بنانے والا وہ آپ ہے، بنایا اونے آپ ہے، اپنی مرضی نال بنایا ہے، جویں دا دل کیتا اونے بنایا ہے، جویں دا دل کیتا اونے بنا لیا ہے۔ اچھا بنانے تو بعد تے قسماں کیوں اٹھا رہا ہے؟ یہ جی گل ہے کہ کوئی نہیں، او قسماں اٹھا کے پیا دسدا ہے، ایک نہیں سارے علم دی قسم، 4 موٹیاں کتاباں بڑیاں انہاں دیاں چواں دیاں قسم اٹھا کے پیا دسدا میں انسان نوں بڑا سونا بنایا ہے، بڑے ہی سونا بنایا ہے۔ اچھا یہ دسن دا مقصد کی یہ درد دل کے لیے پیدا کیا انسان کو، ورنہ عبادت کے لیے کام نہ تھے کرو بیان، سمجھ آئی کہ نہیں آئی؟ او تہاڈی میری تخلیق تے اج کل دی ہے، حضرت آدم علیہ السلام دے وجود بنن تو 60,000 سال پہلے، کنا 60,000 سال پہلے اللہ تعالیٰ دی مخلوق ایسی جیڑی رب دی عبادت کر رہی سی، فرشتے بھی ایسان، جنات بھی ایسان، زمین آسمان سورج ہر چیز اللہ رب العزت نے پہلے تخلیق کی تھی، وہ عبادت کر رہی سی، عبادت دی ان کمی نہیں، مت کوئی سمجھے با عبادت دی کمی، بلکہ میں تمہیں سچاٹ سمجھا دے ماں۔ حضرت سان بن ثابت حضور دے درباری نہ آکھاں، نبی کریم علیہ السلام دی جدو سنا تو آپ دی تعریف لکھنی نا عربی دے اندر نعت مصطفیٰ، تو کریم آقا علیہ السلام نے مسکرانا، تو حضرت سان بن ثابت کو کے جب پوچھا یار بڑیاں نعتاں لکھنا ہے، تو سان بن ثابت نے ہاتھ بننے تے عرض کی تھی میری نعت دا کمال نہیں، میں تے سونے دی تعریف اس واسطے کرنا اس تعریف دا صدقہ اللہ کرنا میری بات۔ سبحان اللہ، یار میری چیز تے بنائی نہیں نا، کسی اور دی نہیں، کسی امیر دی نہیں، غریب دی نہیں، کسی دی نہیں، رب دی بنائی ہوئی چیز ہے اے انسان،
تے جڑی رب دی بنائی ہے تے نال قسماں پہ چکدا ہے مینوں سوہنا لگدا پھر انسان دی ہن سچی دسو قدر کرنی چاہیے کہ نہیں کرنی چاہیے پھر کرنی چاہیے کتنے لوگ نے اسرائیل دے اندر فلسطین دے اندر اردن شام دے اندر کشمیر دے اندر کتنے لوگ نے بچے عورتاں مرد پاکستان دے اندر انسان دی قدر ہی کوئی مقامی کوئی نہیں جنہیں بنایا ہے وہ آتا ہے میرے قرآن کی قسم میں بڑا سونا بنایا ہے لیکن بڑائی ہے کوئی ہے نہیں کی لگے پر نہیں یاد رکھنا اچھا انسان نو اللہ رب العزت نے بنا لیا تو کدے نال بنایا بولو جی اپنی دستے قدرت نال بنایا خلق تو بھی یادج اپنے ہاتھ نال بنایا اچھا ہوں توجہ فرمانی اچھا جب انسان اللہ رب العزت نے حضرت آدم علیہ السلام ابو البشر نو بنا لیا اچھا بنان تو بعد فرشتے جڑے نے وہ ویکھتے رہے تے ویکھ کے نا 60 گز آپ کا قد دسیا تے ویکھ کے آنے واہ کیڑا سونا اللہ نے خلیفہ بنایا کیڑا سونا اللہ نے خلیفہ بنایا ہن فرشتے پیا آخدے نے تے جڑا ہوے عزت آڑا وہ دوجے دی بھی بولو عزت میں اینج سمجھا دینا نبی کریم علیہ الصلوۃ والسلام دے نال ابو بکر صدیق بیٹھے ہوئے نے تے مولا علی تشریف لے آئے جب مولا علی تشریف لے آئے نا حضرت ابو بکر صدیق نے دیکھا کہ مولا علی شیر خدا ویکھدے نے پے مجمع چ چونکہ آپ دی فطرت آپ دی عادت آپ دا عمل مبارک یہ ہوندا سی کہ حضور دے نال بیٹھتے سن تے حضرت ابو بکر صدیق اٹھے تے اٹھ کے سائیڈ تے ہو گئے تے مولا علی نو اشارہ کیتا ایتھے آ جاؤ مولا علی جب حضور دے نال بیٹھ گیا نا تے رحمت عالم نے این کر کے دیکھ کے فرمایا واہ بھائی واہ صدیق عزت والا ہی عزت والے کو جگہ دے عزت والا ہی عزت والے کو تے جیڑا بندہ آپ پہ بے عزت ہے دوجے دی بول عزت کدے بھی نہیں کرے گا سوچیو بھی نہ عزت والے بندے دوجے دی عزت کردا ہے فرشتے آکھیا واہ بھائی واہ کیڈا سونا انسان بنیا کیڈا سونا تے ایک او بھی ہے سی جدے نام ابلیس انہیں ویکھیا وہ 60 گز جڑا وہ کھادا ہے نا تے وہ ویکھ کے نا تے این کر اللہ ویکھدیاں نا جی اے کھبے پاسے نظر ماری اس کیڑے پاسے کھبے پاسے انہیں نظر ماری نا تے کھبے پاسے دل والی جگہ سی خالی اللہ ویکھ کے نا آکھدا اونج تے گل کوئی نہیں اونج خلافت والی گل اونج خلیفہ والی گل کوئی نہیں پر اے جڑی جگہ ہے نا اے خالی نظر آندی لگدا ہے اے دے وچ کوئی اللہ نے چیز اینج دی رکھی جی وجہ تو اس خلیفہ بنیا ہے جی وجہ تو انہیں خلیفہ اچھا دوستو میں یہ کہہ دوں علامہ کاشفی رحمۃ اللہ علیہ دیگر مفسرین لکھ دے نے آپ فرماندے نے کہ جدو شیطان نے ویکھیا تے دل دے اندر اسد قدرت تے بغض اناد وے کے کہنے لگا اونج تے اے دے وچ گل کوئی نہیں فرشتیوں فکر نہ کرو کیوں اس واسطے جدا رب نے بنایا ہے جے بھوک لگی ہوے گی چل نہیں سکے گا جے کھان ہوے گا چل نہیں سکے گا بھوک لگی ہوے گی کھڑا نہیں ہو سکے گا ٹر نہیں سکے گا کمزور ہی نہ ہوے گا پریشان نہیں ہونا ویکھدیاں جدوں قلب دے اوتے نظر پے گئی کہنے لگا پتہ نہیں اے ایک خالی جگہ ہے جدی وجہ تو ایک خلیفہ بنے گا جدو انہیں اے بات دیکھ لی ایک دن کونین دیوالی صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے مکہ دی سرزمین تے ارشاد فرمایا حضور نے عرب جو فرمایا میرے غلاموں بندے دے اندر ایک گوشت دا ٹکڑا ہے ایک لوتھڑا ہے میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا غلاموں ٹھیک ہے انسان ٹھیک ہے اور درست انسان درست ہے غلط انسان غلط ہے جے او خراب انسان خراب ہے حضرت کی کملی والی آئے او پیڑی چیز ہے میرے مصطفیٰ نے فرمایا ای القلب فرمایا وہ انسان دا دل ہے سبحان اللہ فرمایا وہ انسان دا دل ہے اچھا تو جو فرمایا شعر نہیں پڑھنے تو ٹائم تھوڑا ہے نا میں بات چلے جاواں اچھا بات ہے کہ جدو شیطان نے گل دیکھی نا اچھا اس حدیث کے اندر تو حضور نے فرمایا ہی القلب انسان دا قلب ہے دوسرے مقام تے حضور نے فرمایا
عرش المؤمنین قلوب المؤمنین عرش اللہ. حضور علیہ السلام نے دوسرے مقام تے ارشاد فرمایا کہ لوگوں پریشان نہ ہویا کرو. اللہ فرماندا ہے کہ جے تساں مینوں تلاش کرنا ہوئے جا بجا نہ کریا کرو مومن دے دل وچ چالی مار دیا کرو. سبحان اللہ. کتے مومن دے بولو تے کتے فی قلوب المؤمنین مومن دے دل وچ جاتی مار لیا کرو. تے او دلاں وچ آپ وسدا ہے تے مٹی دا بنا کے بت وچ آپے ہی بہ گیا. سبحان اللہ. مٹی دا بنا کے بت وچ آپے ہی بہ گیا. ہن توجہ فرمانی ہے. اچھا میں پہلے نا تھوڑی جی گل شان دی تاریخ بھی تانوں سنا لواں نا. حضرت آدم علیہ السلام چونکہ دا ہن کردار شروع ہو گیا نا اتھوں اس واسطے میں قصص سنا رہا انسان نسل انسانیت دی اصلاح کر رہا. حضرت آدم علیہ السلام دے وجود مبارک تو پہلے 60,000 سال اے جتھے تسی تے میں اس مٹی دے اوتے زمین دے اوتے جنات رہندے سن. اس ویلے شیطان اجے چھوٹا جہا بچہ سی. اچھا انہاں نے فساد کیتا جنگ خون ریزی شروع کر دیتی اللہ دی زمین تے. تو رب کائنات نے جبریل دی جماعت نو ارشاد فرمایا جاؤ نہ ذرا زمین تے جا کے نا تے جنات دی صلاح کرو. انہوں نے منع کرو بھائی کام خون خرابہ نہ کرو. تسی کسے مقصد لئے پیدا کیتی وما خلقت الجن والانس الا لیعبدون. تسی مقصد واسطے بنائے گئے ہو. تسی ہمیں خون ریزی پانی کی تجھے دا احساس ہی کوئی نہیں. اچھا جبریل علیہ السلام تشریف لے کے آئے زمین تے جدو زمین تے آئے نا تے شیطان اس بڑے چھوٹا جا بچہ سی تے اے دی ماں دا نام ہے نبلیت. ماں دا نام ہے نبلیت. باپ دا نام ہے ابلیس. ہے چھوٹا جہا. ہن فرشتیاں صلاح کیتی تے لاما کاش بھی لکھ دینے پھر انہوں نا فرشتے نال ہی آسمان تے لے گئے. نال ہی آسمان تے انہوں نال ہی آسمان تے لے گئے. آسمان تے اے شیطان چلا گیا. چھوٹا بچہ انہی عبادت کیتی رب دی اینی عبادت کیتی. کدی رکوع کدی قیام کدی سجود. اے اینی عبادت کردا ہے. علماء کہندے نے اینی عبادت کیتی ہے دے قیام دے رکوع تے سجود سارے اکٹھے کر لئے زمین تے جگہ نہیں بچدی. آسمان تے بھی جگہ نہیں بچدی. اتنی اینی عبادت کیتی. اے بڑا متقی تے پرہیزگار تے برگزیدہ بن گیا. کسی آسمان تے اے دا نام عابد مشہور ہو گیا. کسی دے زاہد مشہور ہو گیا. کسی دے ساجد مشہور ہو گیا. ایک دن جنت دے فرشتے نے عرض کی نیلی چھت والیا اے سارے آسمان دے فرشتے اے دے کولو فیض لیندے نے سانو بھی اے ذرا دے دے اسی بھی اے دے کولو فیض لے لئے. لوگو شیطان نو رب نے جنت دے اندر بھیج دیتا. سارے جنت دے فرشتے دے کولو فیض لیندے نے. اے دے واسطے اللہ دے عرش دے نیچے اے تخت بچھایا جاندا جدے تے بیٹھ کے یہ تبلیغ کردا ہے تقریر کردا ہے. فرشتے سن دے نے رب جاندا ہے کنے فرشتے نے. وقت گزردا رہیا مختصر عرض کراں فرشتے کدے آپ دے سامنے بیٹھے ہوئے نے. فرشتے بڑے پریشان تے اکھاں تے اترو. اے شیطان بول کے کہن لگا کی گل ہے کیوں پریشان ہو. کہن لگے اج گزردیاں اساں ویکھیا اے لوہے محفوظ تے لکھیا اے ایک شیطان ہوے گا لعنتی ہوے گا رب دی رحمت تو مایوس ہوے گا. شیطان کہن لگا نا گھبراؤ نا میں تواڈے واسطے دعا کر دینا. شیطان نے دعا کیتی. شیطان نے جدو دعا کردیاں کہن لگا یا اللہ سارے فرشتیاں نو اے لعنت تو بچا لے. اپنے واسطے دعا نہ کیتی. کیوں دل دے اندر تکبر ہے دل دے اندر غرور ہے دل دے اندر حسد ہے. کہن لگا مینوں دعا دی لوڑ کوئی نہیں میں تے عبادت ہی بڑی کیتی ہے. اے دعا کردیاں فرشتے لعنت تو بچ گئے. آپ لعنتی ہو گیا. مبصرین فرماندے نے بندیا اپنی مان نہ کری عبادت تے ریاضت تے سخاوت تے بندیا جدو عبادت کرن لگے
پہلے اپنے واسطے کری جدو تینوں رب بخش دے گا وہ بخشیا ہوے گا جدے جدے دی دعا منگے گا رب اودی بھی بخشش فرما دے سبحان اللہ انہوں تکبر ہے دل دے اندر حسد ہے دل دے اندر مان ہے مینوں تے عبادت دی لوڑ کوئی نہیں میرے تے رکوع بھی بڑے میرے سجدے بڑے میں قیام بڑے میں عبادت بڑی کیتی میں فرشتیاں نو پڑھایا ہے میں انہاں دا استاد ہاں میں معلم ہاں جنت دی چابیاں میرے کول میں جنت چ بھی جاواں کوئی نہیں روکدا باہر آواں کوئی نہیں روکدا مینوں سرداریاں ملیاں نے دل دے اندر تکبر اچھا اپنے حال تو دے خیال ہی نہیں میں کدھر میں انہاں لانتی ہو جاواں تے لانتی بن گیا سجدہ کردا ہے تے پیچھے ہوندا ہے لعن اللہ اللہ ویکھدا ہے تے لکھیا ہوندا ہے کہ اللہ دی لعنت ہوے شیطان تے پڑھ کے یہ نہیں پتا کہ میں لعنتاں اپنے آپ تے بھیجی جا رہا ہاں یہ انہوں نے پتا اچھا میں ہوں ایک شعر پڑھدا ہے تے پھر اس تو اگلی تقریر جڑی ہے انشاءاللہ اگلے جمعے تے عرض کراں گا تو